بسم اللہ الرحمن الرحیم۔ تو میں مختصر ٹائم واسطے دعوت دیاں گا جامعہ محمد بن اسماعیل البخاری بویاسر تو تشریف لے آئے میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب واعظ خوش الحال مقرر ذیشان خطیب ہر دل عزیز حضرت مولانا قاری عتیق الرحمان مکی صاحب خطیب اعظم رائب اپنے مخصوص انداز دنال مختصر اپنے قرآن و حدیث نو بیان فرمان گے۔ اللہ تعالیٰ توڑا بھی آنا قبول فرمائے۔ تمام ساتھی دل جمی نال تشریف رکھو۔ الحمدللہ الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن قرآن تے حدیث دا چشمہ جاری کتاب و سنت دا چشمہ جاری میٹھا پانی پی سجنا ساری عمر گناہ بچے رول گئی اور ساری عمر شرک و بدعت چھے رول گئی آپ بن کے مؤمن جی سجنا اس دنیا تے دلنا لاوی تو اس دنیا نے تینوں دینائی کی سجنا۔ ہما کی سمدی تعریفات و تسبیحات تمجیدات اکائی تنہائی یکتائی کبریائی شنشاہی بادشاہی اللہ احکم الحاکمین دی ذات اقدس و اطہر و اعلیٰ دے واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الثقلین شفیع المذنبین
رحمت للعالمین ساقی کوثر ہادی دو جہاں رحمت کائنات امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ شمس الضحیٰ بدر الدجا احمد مجتبی میرے اور تساں دے دلا دی بہار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام دوستو بزرگو عزیز زندہ دل نوجوان ساتھیو انتہائی مختصر ٹائم دے اندر میں تہاڈے سامنے ایک سبق سنانا چاہنا ایک سوال اس دا جواب کہ زندگی بنے مزیدار مگر کیسے اس سوال اس دا جواب اس مجلس دے اندروں لے کے اٹھنا اور اس نیت دے نال عزم دے نال بیٹھو اور سنیے میرے تو بعد انشاءاللہ میری جماعت بے سرمایہ خطیب عبدالرؤف ربانی صاحب اور میری جماعت دے چمک دے ہوئے چند عبدالمنان راسک صاحب مفصل خطابات فرمان گے تو آئیے غور کریے بلا تمہید گفتگو شروع کرنا بیداری دا ثبوت دیو توجہ دے نال بیٹھیے سوال میں پیش کر دیتا ہے کہ زندگی بنے مزیدار مگر کیسے جواب سنیے بڑے مسئلے نے بڑے جواب نے دو یا تین بیان کر کے اپنی گفتگو ختم کرنا غور فرمائیے سارے یا تو پہلوں اگر جیڑا بندہ چاہندہ ہے اس روح زمین تے اس دھرتی تے چل دیاں پھر دیاں بیٹھ دیاں کم کر دیاں گفتگو کر دیاں کاروبار کر دیاں کسے نو کیڑی پریشانی ہے کسے نو کیڑا دکھ ہے کسے نو کیڑی مصیبت ہے ہر بندہ ہر انسان ہر نوجوان ہر عورت ہر مرد ہر فرد ہر ہر نوجوان بچپن دے اندر لڑکپن دے اندر جوانی دے اندر بڑھاپے دے اندر ہر انسان کو سوال کر کے پوچھ لو کادی پریشانی ہے آخر اس روح زمین تے آسمان دے رب نے مینو اور تہانو زندگی عطا کیتی ہے کاندیاں پریشانیاں نے کاندے دکھ لے کے بیٹھے نے جائیے کسے نو پریشانی مالو دولت دیئے کسے نو پریشانی اولاد دیئے کسے نو پریشانی دشمن دیئے کسے نو پریشانی کان دیئے آئیے کائنات دے لوگو اگر چاندے ہو کہ اس روح زمین پہ اللہ ذل جلال دی ایک پاک ہستی اس پاک دردی دے خوشگوار عمدگی اچھائی خوشگواری مزیداری والی زندگی چاندے ہوتے سارے تو پہلو عمل میں دس دینا جائیے اس منبر رسول تھے پورے دعوے دینال پورے یقین دینال پورے اعتقاد دینال میں اعلان کرنا رب عرض و سما دی قسم اٹھا کے اعلان کرنا عمل تو کر لمی میری تیری زندگی نو مزیدار بنانا آسمان دے رب دا کام میں عمل کیڑا ہے پہلا عمل ایمان اور اوندے نالا نیک عمل کرنے نے اور ایندہ میں نے اعلان کر لیا بلکہ اللہ کا ذل جلال دا قرآن خود اس بات دا اعلان فرما رہے ہیں آئیے ذرا فرمانے خدا بندی 13واں پارہ اور سورۃ الرعد اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ کا ذل جلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کسے دی زبان خاموش نہ رہے اگر کائنات دے امام جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال پیار کر دیو اللہ کا ذل جلال دے نبی دے نال عقیدت رکھ دیو شفقت دے نال محبت دے نال عقیدت دے نال الفت اور چاہت دا اظہار کریے جان
جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے اے میرے آقا اپنی زبان نبوت کے اعلان فرما دیو اے فرمان خداوندی 13واں پارا فرمایا الذین آمنوا وعملوا الصالحات طوبی لهم وحسن مآب۔ اللہ کا ذل جلال دا قرآن اعلان فرما رہا او لوگ جڑے اللہ کا ذل جلال تے ایمان رکھ دینے ایمان دے نال نیک عمل کر دینے صالح عمل کر دینے نیکیاں کر دینے انہا سارے دے واسطے اللہ کا ذل جلال دا قرآن اعلان فرما رہا تو بالغم او پروانیا ایک واسطے نہیں دو واسطے نہیں صاحب علم لہم ہم ضمیر جمادی یاد کر لو جمادی ضمیر دے اندر پوری کائنات آ جان دی جڑے جڑے اللہ کا ذل جلال دے ایمان لے کے آن گے ایمان دے بعد نیک عمل شروع کر دیں گے تو بالغم پہلا انعام اس روح زمین تے اللہ کا ذل جلال مزیدار زندگی عطا کر دیں گے دوسرا انعام وحسن مآب تے آخرت نو اللہ کا ذل جلال نے میرے تیرے واسطے جنت تیار کیتا ہے پہلا عمل اختصار دے نال پہلا عمل ایمان دے نال نیک عمل کرنے نے ہن سوال اس چیز دا پیدا ہوندا ہے ایمان آکھ دے کنوں نے اٹھائیے صحیح البخاری کتاب التفسیر صحیح مسلم کتاب الایمان راوی سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے کہ آسمان تو پیارے جبرائیل نازل ہوئے نے اور آکے اعلان کر دینے فَأَخْبِرْنِي عَنِ الْإِيمَانِ آقا ایمان کنو آکھیا جاندہ ہے ایمان کس چیز دا نام ہے آخر ایمان کنو آن دینے جائیے کائنات دے امام جناب محمد مصطفیٰ دی زبان نبوت دے الفاظ نے ان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر وتؤمن بالقدر خیرہ وشرہ چھ چیزاں کا نام ایمان ہے اور یاد رکھ لیجئے اندہ اے مطلب نہیں کہ ان چھ چیزاں تے ایمان لے آنا بس نہیں ان چھ چیزاں تے ہر انسان تے ایمان لے آنا واجب در واجب ہے لیکن اندے نال پھر انسان نو با کردار بھی ہونا چاہیے با اخلاق بھی ہونا چاہیے ماپیاں دے نال حسن سلوک بھی کرنے نے اپنے پڑوسیاں دے حقوق بھی ادا کرنے نے اللہ کا ذل جلال دے احکام و مسائل دا بھی خیال کرنا آسمان دے رب دے فرائض دا بھی خیال کرنا نماز روزہ حج زکات ادا کرنے نے وہ کائنات دے لوگوں یاد رکھ لیجئے جڑا بندہ اپنے ماپیاں دے نال حسن سلوک نہیں کردا نماز روزہ حج زکات ادا نہیں کردا لین دین دے اندر دھوکے فراڈ کردا وعدے دے اندر بے وفائی کردا بدبختی و بغیرتی والی زندگی بسر کردا ایندے بارے رب دا قرآن کی اعلان فرما رہا 16واں پارہ سورۃ طٰہٰ اللہ دا قرآن کی اعلان فرما رہا فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنتُ بَصِيرًا
اللہ ذل جلال دا قرآن اعلان فرما رہا ہے جڑا اللہ ذل جلال دے فرائض تو روح گردانی کرے گا منہ پھیرے گا پسے پشت اللہ ذل جلال دے قرآن نو ڈالے گا نہ اللہ ذل جلال دے قرآن دا کوئی ادب و حیا نہ پیغمبر دے فرمان دا کوئی ادب و حیا کل قیامت دا دن ہوئے گا ایسے نوجوانانو اللہ ذل جلال نبی نے آ کر کے اکھا تو محروم کر کے اٹھانگے پہلا عمل یاد کر لو ایمان و عمل اگر چاندے ہو سروں کے زمین تے مزیداری والی زندگی بن جے پہلا عمل کیڑا ہے بولو پہلا عمل کیڑا دسے ہے اور بولو کیمر اس سے چاول ملن گے پریشان نہ ہو وہ جے رب دی رضا دی خاطر آئی گئے ہو جے اللہ نے لئی آندہ ہے اتنا جا وقت اللہ دے سامنے رکھو انشاءاللہ میرا اور تہاڈا اے وقت اے بیٹھنا اللہ قصول جلا رائے گا نہیں جان دیں گے میں دعا کرنا اللہ میرا اور تیرا اے بیٹھنا سبب اللہ اپنی جنت دا بنا دے دے آئیے دوسرا عمل بیان کرا تقوی خوف الہی اپنے دل دے اندر تو رکھ لے اللہ دا تقوی تو رکھ لے جام سے داری والی زندگی بنانا آسمان دے رب دا کام میں اور میں نہیں کہہ رہا بلکہ اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے رب العالمین دے قرآن دا میرے ول دیکھو میرے ول توجہ رکھو سی ڈی والے نو جو کرنا کرو میرے ول توجہ میں عمل دس رہا کہ مزیداری والی زندگی کس طرح بنے دی اے رب دا قرآن مذاق نہیں پیغمبر دا فرمان مذاق نہیں دوسرے نمبر تے اللہ دا تقوی خوف ہے اکیاں پارا فرمایا تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون نہیں سمجھ آئی اللہ کا ذل جلال دے قرآن دا دوسرا مقام آخری بات اللہ کا دے قرآن دا 19واں پارہ سورہ فرقان فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما او پروانے اللہ قصول جلال دے بندیاں دیاں صفتہ اینے اونا دیاں راتا کوئی رات نو ٹھیٹھنا دے سامنے کنجنا دے سامنے نیٹ ساری رات چلان دے نہیں گزر دیاں او پروانے اونا دیاں راتا گزر دیاں نے تے اللہ قصول جلال دے سامنے رکوع و سجود دے اندر گزر دیاں نے اور رات دے قیام دی لذت انہوں پتہ ہے جڑا گنہگار اسرا اپنے گناہ والے رجسٹر کھول کے اللہ کا ذل جلال دے سامنے آ جاندین اور پکار دے بابا لذت رات قیام اندر نشے بابانی اس جام اندر او بابا کوٹنی پاک کلام اندر ساکی دے ایک پیاس بجانے نو اور ربا دے دیدار دیوانے نو پاد خیر ملنگ مستانے نو او بابا لذتی رات کھلونے دی او بابا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی
غونے دی او پیارے رب دے اگے رونے دی میں صدقے اس روانے نوم او بابا لذتی رات گریا زاری دی ویچن فلان دے رات گزاری دی او بابا نیندری اسم خماری دی اگلا معمل فسرانے نوم ایسار ڈگ دائے جدوم زمین اتے پوے کسر جا عرش برین اتے لکھ لین فرشتے مبین اتے و تیری پاک جبین جو گانے نوم مولانا فرماندے نے چھڑ منجی نہ نیند پیاری کر وہ چھڑ منجی نہ نیند پیاری کر مصلی تے اسواری کر بیچ رو رو سجدے زاری کر اوندہ رو رو عرش ہلا دے تم اللہ دا قرآن فرمایا الذین آمنوا وعملوا الصالحات طوبی لهم وحسن مآب اختصاراً مختصراً دو عمل بیان کیتے نے اگر چاندے ہو اس روح زمین تے اس دردی تے آسمان دارا مینو اور تینو خوشگواری والی زندگی عطا کرن عمدگی اچھائی اور مزیداری والی زندگی عطا کرن دو عمل جو میں بیان کیتے نے پہلے نمبر تے ایمان و عمل دوسرے نمبر تے خدا دا خوف تقوی خوف الہی تو پیدا کر لا اس منبر رسول تے پوری ذمہ داری دینال پورے ایمان یقین اور اعتقاد دینال میں اعلان کردہ اللہ ذل جلال ضرور با ضرور میری تیری زندگی نو مزیداری والی بنان گے اللہ کو دعا ہے رب العالمین جو میں بیان کیتا ہے تو نہ سنے اللہ ذل جلال صحیح معنی دے اندر عمل دی توفیق پیدا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ جزاکم اللہ خیر کیسن محترم جناب قاری عتیق الرحمن مکی صاحب